لله رب العالمين۔ والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. اللہ تبارک و تعالیٰ جل جلالہ اعظم شانہ عم نوالہ و اتم برہانہ، جل ذکرہ و عز اسمہ، وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد، حضور اکرم، نور مجسم، شاہ مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، جناب حضرت محمد مصطفیٰ کریم آقا دی بارگاہ بے کس پناہ اچ ہدیہ عقیدت و محبت بصورت درود و سلام پیش کرن توں بعد، دعا ہے کہ اللہ تعالیٰ عزیزم احمد علی تے اس دے تمام رفقا جنہاں اوہدے نال معاونت کیتی، انہاں ساریاں نوں اللہ اجر عطا فرمائے۔ جیہڑے تسی محبت اور پیار نال بیٹھے ہو، اپنا کم چھڈ کے وقت نکال کے آئے ہو، اللہ تہاڈا بہنا قبول فرمائے۔ صاحبزادہ پیر سید سعد حسین شاہ صاحب، اللہ انہاں نوں نبی پاک دے دین دا خادم بنائے، اپنے والد دی طرح رسول اللہ دے دین دا کم کرن۔ سید زین شاہ صاحب تہاڈے کول آئے نیں، کم سارے رب ہی کردا ہے، بندے سبب ہوندے نیں۔ کم سارے اللہ کردا ہے، لیکن سبب دی دنیا ہے، اسباب تے غور کرنا پیندا ہے۔ تہاڈی مسجد بڑی خوبصورت ہے، پیسے بندے اگے وی دیندے آئے، پر سید ہوری آئے نیں تے کجھ رنگ بدلیا ہے کہ نہیں؟ ایہہ میاں مڑ فرق تے ہوندے نا۔ شاہ صاحب ہوری مسجد دا مال کھاندے نہیں، مسجد تے لگاندے نیں۔ تے ایہی سادات دا کم ہے۔ مسجداں بنانیاں، مدرسے بنانے، رسول اللہ دا دین جیہڑا ہے اس دے ودھان واسطے، اوہدی سربلندی واسطے کم کرنا۔ شاہ صاحب بہت اچھے طریقے نال چل رہے ہن، جیویں ہن اندروں سوہنی بنا لئی ہے، ایویں اگاں وی لگے جاوے ہے تے ماشاءاللہ جیہڑا ساڈا پنڈ ہے، ایہہ لوگ وی دین نال بڑی محبت کرن والے نیں۔ مٹھیا دس، سویر دی جلیبی پئے کھویندے نیں بندیاں نوں، ایویں بھئی مٹھیا؟ تے لنگر چل رہیا ہے، تے مڑ بندے، میں ویکھیا ہے، لنگر لکیندے نیں نہ، لنگر وی بازار وچ رکھیا ہے۔ میں انہاں لنگھدیاں ویکھیا ہے، بئی لنگر سرے بازار رکھیا ہویا نے تے حضور دے نام تے ونڈ رہے نیں، بھئی لئی جاؤ۔ تے مڑ ایہہ وی کوئی نہیں بئی جیہڑے محفل وچ آؤ، اساں انہاں نوں دینا ہے۔ ایہہ ٹھیک کیتا نے کہ لنگر حضور دا ہے، او لے لین، جنہاں ایہہ لنگر لینا ہے، او ایہہ آ کے ایہہ لے لین۔ دوویں لنگر دوواں پاسے کھلے نے، ایدے تبلیغ دا لنگر ہے، اودے سرکار دے لنگر، ویسے کھانے والا لنگر ہے۔ جیہڑا جیہڑا کسے دے دل وچ پسند آوندا ہے، او لیندا جائے تے فیض دوواں پاسے ہی۔ ایہہ لنگر منہ وچوں جاندا ہے جیہڑا اوتھے تے معدے وچ، ایہہ کناں وچوں جاندا ہے تے دل وچ، دوویں انشاءاللہ نور ہی پیدا کرسن۔ سرکار دے لنگر وچ نور ہی نور ہے۔ سو میں تے بڑا خوش ہونا اپنے اللہ دے اس فضل اتے کہ اللہ نے لوگاں دے دلاں وچ رسول اللہ دے دین دا ایڈا پیار پایا ہے کہ لوگ نبی سوہنے دے دین تے خرچ کردے نے۔ اور مینوں مڑ حوصلہ وی ہوندا ہے جدوں میں ویہنا تے میں ایہہ مڑ ذہن میرے چ گل آندی، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ کہ ایک میں ہی نہیں اپنے نبی دے دین نال پیار کردا تے خرچ کردا، ایتھے بڑے بڑے عاشق پئے نے۔ اگر پورا وزن تول کے لیاویے نا، ایہہ میرے توں وی وڈے عاشق نے۔ دلیل ایہہ وے میں دین پڑھیا ہے، میں دین سمجھیا ہے، میں دن رات دین دے اندر مگن ہاں۔ میں دین دی محبت رکھنا تے ایڈا کمال وڈا نہیں، کیونکہ میں دنیا دار نہیں۔ میں تے رہندا ہی مسیت دے حجرے چ ہاں۔ میں اتھوں اٹھ کے نماز پڑھنا تے ایہہ میرا ایڈا کوئی کمال نہیں۔ کمال تے مڑ ہے، لیکن ایڈا کمال نہیں۔ میں جو ہے ہی مسیت وچ۔ میں سوندا ہی مسجد وچ ہاں رات نوں۔ حجرہ مسجد جیہڑا ہے، او ساڈی آرام گاہ ہے۔ تے اسی اس گل تے وی بڑا خوش ہونے ہاں کہ کوئی کسے دے گھر رہندا ہے، کوئی کسے دے گھر رہندا ہے، اسی تے میاں اللہ سوہنے دے گھر رہنے ہاں۔ دن رات اتھے ہی گزردی ہے۔ جے بوبڑے آئے ہاں تے تاں وی اللہ دے گھر وچ، ہور کسے پنڈ جانا ہے تے تاں وی اللہ دے گھر وچ، تے جے ویہلے ہو کے گھر جانا ہے تے مڑ اللہ دے گھر وچ۔ ایہہ اللہ سوہنے دا ساڈے نال فضل تے پیار ہی ایڈا ہے، جس سانوں اپنے گھر وچ رکھن واسطے پسند کر لیا ہے۔ تے رکھیا ہویا تاں گھر وچ کتا وی ہووے تے اوہدے نال وی پیار ہوندا ہے، تے جنہاں سانوں رکھیا ہے، کجھ ساڈے نال انہاں نوں وی ہے، تاں ہی رکھیا نے نا۔ سو دوستو، میں ایہہ سمجھنا کہ اگر میں اپنے اوقات، مال، دولت، ہر شے دین واسطے خرچ کیتی نا، تے اچھی بات ہے، لیکن اس توں وی اچھی بات ہے، اوہدے نالوں وی اچھی بات ہے کہ ایہہ لوگ جنہاں باقاعدہ طور تے دین پڑھیا نہیں، جنہاں دی روزی روٹی دین نال وابستہ نہیں، لیکن او پھر وی اینا گہرا محبت اور پیار دا تعلق نبی سوہنے نال رکھدن کہ اپنی ہر شے حضور واسطے قربان کرن واسطے تیار۔ بھائیو، ایہہ مہربانی کر، مہربانی۔ اوہ جیہڑا نا، میں گلاں کراں تے مڑ میں آہنا میں جو کردا پیاں۔ تسی سنو کھاں۔ لے بھئی، دھیان کرو۔ اے مٹھیا، ہن آ تساں ویکھیا کجھ اج کل دے ماحول وچ۔ اوئے زمینداراں جٹاں، میری گل سنو اوئے۔ بندے آہندے نیں بھئی اگے پولیساں پاؤندیاں آئیاں سن، ہن بھئی مولویاں مگر چڑھیاں ہوئیاں نیں۔ سمجھ آئی ہے کوئی نہیں؟ او کدی آہندے نیں جی سنیا اج فلانے مولوی نوں پولیس پئی ہے۔ میں کہیا جی پئی ہے۔ کوئی سمجھ آئی ہے پئی دی؟ مڑ جنہاں دا کم پاؤنا ہووے، انہاں مڑ پاؤنا ہی ہے۔ انہاں نوں کی لگے اگے کون ہے؟ ہک جو شے اوندا کم ہی پاؤنا ہے۔ گل نوں سمجھو نا، ہک شے اوندا کم ہے پاؤنا، تے او جیں دل نے پے جائے۔ ہن مڑ سیان کیہڑی ہے، واہ بندہ کون ہے، آ کون، اوندا جو کم پاؤنا پے گئی۔ ہاں، ایہہ گل ہے بھئی جن کوئی شے پوے، او اگوں اپنا بچت بچاؤ کرے۔ اوندے نال لڑے نہ، کیونکہ انہوں تو پتہ ہے بھئی ایندا تے کم پاؤنا ہے، میرا کم ہے اگوں اپنا آپ بچے۔ تے بھائی، ایہدے اتے میں تہانوں ہک گل سنینا۔ مولانا روم فرماندے نے مثنوی شریف وچ، کتاب دا نام ہے مثنوی، کہ ہک بندے نا ایہہ نیت کیتی کہ میں اپنے کندھے اتے ٹیٹو بنوانا ہے۔ ٹیٹو سمجھدے ہو؟ تصویر۔ ایہہ ہن فیر جدید وچ اوہنوں ٹیٹو آہندے نے تے پرانے دور وچ نقش آہندے آ۔ اس آکھیا میں اتھے شیر دا نقش بنوانا ہے۔ بھئی بندے ویکھن تے آکھن یار بڑا جرأت والا بندہ ہے تے اس تے شیر دی فوٹو بنوائی ہے۔ او جناب مولانا روم فرماندے نے، او نقاش کول گیا، جیہڑا او بنان والا ہوندا ہے، تے او مڑ سوئی نال اس سوئی لائی، اس انہاں آکھیا بھئی اتھے شیر بنا۔ اس آکھیا جی بہوں بنانے آں۔ اس سوئی جیہڑی ہے نا، او اوہنوں چبھوئی تے مڑ سوئی دی درد ہوئی۔ جدوں درد ہوئی تے اس آکھیا کی پیا بنانا ہے؟ اس آکھیا شیر۔ اس آکھیا او تاں مینوں وی پتہ ہے، شیر دی کیہڑی شے پیا بنانا ہے؟ اس آکھیا دم شروع کیتی ہے، آ پوچھل نہیں ہوندی، دم توں شروع کیتا ہے۔ اس آکھیا او رہن دے، دوجا شیر بنا، اس تے بڑی درد کیتی۔ اس جناب آکھیا چلو جی ٹھیک ہے، جیویں تہاڈی مرضی ہے، میں تے اونج کرنا ہے۔ مولانا روم فرماندے نے بھئی اس مڑ چبھوئی تے جدوں مڑ درد ہوئی تے اس آکھیا ہن کی بناؤں میں؟ اس آکھیا جی پیر۔ اس آکھیا پیر رہن دے، دوجا شیر بنا۔ اس آکھیا ٹھیک ہے۔ اس جی پیر وی چھڈ دتے۔ تریجی واری جدوں او سوئی چبھوئی تے درد تاں مڑ اوویں ہونا۔ اس آکھیا مار چھڈی، ہن کی بناؤں؟ اس آکھیا سر بناؤں گا، سر، ہیڈ۔ اس آکھیا رہن دے، دوجا شیر بنا۔ او جیہڑا بنان والا او سوئی اتھے چا دھری تے اس آکھیا مینوں ایہہ تاں دس بھئی نہ پیر ہون، نہ دم ہووے، نہ سر ہووے، ایہہ تراوے شیاں کڈھیے تے پچھے شیر رہندا کیہڑا ای؟ ایتھے مڑ آپ تھلے نتیجہ دیندے نے۔ نتیجہ کی؟ آپ فرماندے نے، جے درداں نہ برداشت ہوندیاں ہون نا، تے نقش نہیں بنوائی دے۔ بوٹے گڈان دا شوق ہووے تے درداں سہنیاں پوندیاں نے۔ بھائی میرے، جے بننا ہووے نا عاشق، عشق کرنا ہووے، تے فیر ایہہ درداں تے سہنیاں پوندیاں نے۔ تے جیندے توں درداں نہ سہیندیاں ہون، او دعویٰ عشق نہ کرے۔ اللہ اکبر کبیرا۔ کسے بزرگ توں کسے پچھیا کہ حضرت صاحب، ایہہ عشق وچ مصیبتاں کیوں ہوندیاں نے؟ گل سمجھو گے تے گل ہے نا۔ اللہ والے توں کسے پچھیا بھئی عشق وچ مصیبتاں کیوں رکھیاں رب نے؟ انہاں فرمایا، اس واسطے کہ ہر کمینہ ایندا دعویٰ نہ کرے، ایندا دعویٰ صرف او کرے جیہڑا یار دے ناں تے مار کھا سکدا ہے، دوجا ایندا دعویٰ نہ کرے، توں ایندے نال مصیبتاں رکھ چھڈیں۔ سلام ہے انہاں لوگاں نوں جیہڑے دین دے نام تے تکلیف برداشت کردے۔ عزیزانِ من، ایہہ ساریاں دا مقدر نہیں دین دے نام تے تکلیف برداشت کرنی۔ اگر کوئی بندہ آہندا ہے، شاہ جی، ایہہ تہاڈے مگر پولیس کیوں ہے؟ شاہ جی، تہاڈے گھر وچ پولیس کیوں آئی ہے؟ تہاڈے عزیزاں دے گھر وچ پولیس کیوں آئی ہے؟ میں عرض کر رہیا، جا کے پولیس والیاں توں پچھ لیا، چوری دا مقدمہ کوئی نہیں، ڈاکہ کوئی نہیں، دو نمبری کوئی نہیں، ذخیرہ اندوزی کوئی نہیں، ساڈی مولویاں دی باہرلے ملک جائیداد کوئی نہیں، ساڈی پناما وچ کوئی فیکٹری نہیں، ساڈے اقامے دا کوئی رولا نہیں، ساڈی جائیداد کوئی نہیں۔ اسیں اور ساڈے سارے رشتہ دار مڈل کلاس they لوگ ہاں۔ کوئی کروڑ پتی آدمی نہیں اسی۔ ساڈے تے کوئی ایسا جرم نہیں، اسی ٹیکس پیڈ لوگ ہاں۔ اسی پاکستان دے ٹیکس پیڈ سٹیزن ہاں۔ پولیس ساڈے کول کیوں بھجی ہے؟ فقط ساڈا اکو جرم ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کہ اسی مدینے شریف والے دا ناں لینے ہاں بس۔ اور اس گل تے ناز کرنے ہاں کہ مدینے والی سرکار، تہاڈے ناں تے اگر سانوں لوگ تکلیف دین تے اسی خندہ پیشانی نال قبول کراں گے، کیونکہ ساڈے ایمان تے عقیدے دی ونڈ اے وے، جے کر یار دے نام دا ملے میہنا، جھولی پا لئیے، تھلے سٹیے نہ۔ ایہی تے گل ہے جیہدی بندیاں نوں سمجھ نہیں ہے۔ اسی ایہہ تکلیف وی اپنے واسطے اعزاز سمجھنے ہاں۔ ایہہ ذہن چ رکھ لو اور بٹھا لو، ایہہ تکلیف اعزاز ہے، ایہہ جیل تمغہ ہے، ایہہ وارنٹ گرفتاری تمغے نیں۔ سکھے کی تھانے دے اندر موسٹ وانٹڈ شخصیات وچوں سب توں اُتے میرا نام ہے۔ سکھے کی تھانے دے اندر جیہڑی لسٹ ہے نا، کہ کیہڑے بندے جیہڑے نیں اوہ زیادہ خطرناک نیں تے پھڑنے نیں، انہاں وچ سب توں اُتے میرا نام ہے۔ میں مسیت وچ بیٹھا، مینوں اک لمحہ وی ایہہ خیال نہیں آیا کہ غلط ہویا۔ کوئی سمجھ نہیں آئی تہانوں گل؟ میں مسجد وچ بیٹھا، مینوں اک لمحہ وی نہیں ایہہ خیال آیا کہ غلط ہویا، میرا ناں ایتھے نہیں سی ہونا چاہیدا۔ میں آہنا اچھا ہویا ہے، دوجے عمل نہ وی قبول ہوئے تے اللہ ایہہ تے ویکھنا ہے نا بھئی ایہہ کس جرم وچ ایہدا ناں اُتے آیا ہے۔ دوجے عمل اک پاسے، سائیاں ایہہ وی تے ویکھنا ہے نا بھئی ایہہ جرم کیہڑا کیتا ہئی جے تیرا نام ہی تھانے the list which آیا ہے۔ مولوی کوئی بستہ بے دے بدمعاش تے نہیں نا؟ بستہ بے دا دوانا نویاں چھوہراں نوں کوئی نہیں پتا۔ بستہ بے کینوں آہندے آ؟ بستہ بے انہاں بدمعاشاں نوں آہندے آ جنہاں دی تھانے حاضری لگدی ہے، بھئی تساں اگے پچھے نہیں ہونا، ایتھے دس کے جانا ہے۔ انہاں دے نام لکھ کے اُتے بے لکھیا ہوندا بھئی ایہہ کیٹیگری بی دے بندے نیں۔ ہن مولویاں دیاں کیٹیگریاں بنیاں نیں۔ اللہ اکبر۔ او احمد فراز آکھیا سی نا، نثار تیری گلیوں پہ اے وطن، چلی ہے رسم کہ کوئی نہ سر اٹھا کے چلے۔ اگر ایہہ منظور ہے نا لوگاں نوں کہ نبی دے نام دا ہوکا کوئی نہ دیوے، حضور دی گل کوئی نہ کرے، تے عمران تے اوہدی ساری حکومت اپنے یہودی اور انگریزی آقاواں دے سمیت سارا ٹل وی لا لین تے اسی یا رسول اللہ دا نعرہ ماردے رہواں گے۔ توجہ ہے حضرات؟ متوجہ ہو حضرات؟ ایہہ میں روز بندیاں نال، متے تسی آکھو مولوی ڈر گئے۔ جیہڑا مولوی ڈر کے نبی دا ناں چھڈے، اوہ مولوی ہے؟ میں آہنا مولویا، اوہ ساری زندگی جو حضور دے ناں تے حلوہ کھادا ہے۔ دسو اے، نبی دے ناں تے جو مولویاں ساری عمر حلوہ کھادا ہے، طفیلنیا میری گل سندا پیا کہ کوئی نہ؟ ختماں دا حلوہ اسی کھادا ہے۔ مولویاں ختماں دے حلوہ کھادا ہے کہ نہیں؟ 14، 14 ڈشاں پکا کے بندیاں ساڈے اگے رکھیاں جی۔ کل دا حلوہ اساں کھادا ہے، ساتے دا اساں کھادا ہے، چالیسویں دا اساں کھادا ہے، سالانہ اساں کھادا ہے، 11ویں اساں کھادی ہے، 12ویں اساں کھادی ہے، میلاد، معراج دا لنگر، میلاد دا لنگر، عرساں دے لنگر، تے مڑ وچ ایویں وی لنگر۔ کدی کدی وچ ایویں وی، اونج ای شاہ جی آ جاؤ۔ ایونٹ تے کوئی نہیں، کوئی ایونٹ ہے، لیکن اونج ای دل پیا کردا ہے، باہو آؤ، اک واری تہانوں لنگر کھوائیے۔ واہ سوہنیا، میں حیران ہاں انہاں مولویاں توں جنہاں ساری زندگی حضور دے ناں تے کھادا ہے، ہن بھج کے لکھدے پین، ساڈا کوئی تعلق نہیں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ بندے لکھ لکھ کے بندے دے، ساڈا کوئی تعلق نہیں۔ میں کہیا چنگا ہے، ہنیری اسے توں ہی وگدی ہے، بس کچے لہہ جان۔ کوئی سمجھ آئی ہے؟ میں تہانوں بڑی ذمہ داری نال دس رہیا کہ میں تحریک لبیک the form کوئی نہیں پر کیتا۔ میرا تحریک لبیک وچ ناں کوئی نہیں، میرا سنی تحریک دے کسے فارم وچ ناں نہیں، میں نہیں پر کیتا، میں اوہدا باقاعدہ رکن نہیں۔ میں تحریک لبیک یا رسول اللہ دا وی باقاعدہ ریٹن رکن کوئی نہیں۔ میں جماعت اہل سنت دا حصہ نہیں، میں اوہدا وی رکن نہیں۔ میں مرکزی جماعت اہل سنت دا وی فارم فل کر کے اوہدا حصہ نہیں بنیا۔ لیکن میں یا رسول اللہ آکھن والا سنی ہاں، تے جیہڑا نبی دا ناں لے، میں اوہدے ہی نال ہاں۔ بھائی سمجھ آئی ایہہ گل؟ میرا ایہہ عقیدہ ہے۔ تے میں ایہہ کوئی نہیں آکھنا بھئی میں انہاں نال کوئی نہیں۔ میں فارم فل کوئی نہیں کیتا، لیکن میں ہر سنی دے وی نال ہاں تے انہاں دے وی میں نال ہاں۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ ایہہ جیہڑے ہن بھجدے پین نا، انہاں تے مینوں اک گل یاد آندی ہے، میں کردا رہنا، میں تہانوں مڑ سنانا۔ نجف میں اگلے دن وی نہیں سنائی، مڑ سنانا چا۔ ہن مینوں آ گئی ایہہ گل۔ خالدیا سنا اے، گلاں سنن واسطے ہوندیاں نیں خالد میاں۔ تقریراں تے مڑ بڑے مولوی روز کردے رہندے نیں، گلاں سنیا کرو تے یاد کریا کرو۔ میں ہن تقریراں چھڈی ہیں، میں ہن سنیاں دیاں ونڈاں کردا، بس سنی کہڑیاں کہڑیاں ونڈاں وچ پئے جاندے نیں۔ دھیان کرو۔ بہہ جا ایتھے میرے کول اے جانے من۔ دھیان کرو اے۔ مجنوں تے لیلیٰ دا عشق آ۔ مجنوں تے لیلیٰ دا عشق کردے آ اک دوجے نال۔ ہاں، کوڑا عشق، سچا عشق کوڑا عشق بالکل۔ لیلیٰ پکایا حلوہ۔ ایہہ حلوے والے مولویاں نال گل پیا کرنا میں۔ لیلیٰ پکایا حلوہ۔ اس حلوہ پکا کے تے اس نوکرانی نوں آکھیا، بھئی ڈھک کے نا اتے۔ مولانا ابو النور بشیر احمد صاحب کوٹلی لوہاراں والے، انہاں ایہہ گل لکھی۔ میں بچپن پڑھی سی اک واری، میرا خیال ہے انج ای، مینوں یاد ہے جیویں انج ای ہے۔ اوہنے حلوہ رکھ کے اتے بڑا سوہنا جیہا رومال دے کے ڈھک کے اتوں، اس آکھیا بھئی آ پراں اتھے مجنوں ہونا ای، حلوہ اوہنوں دے آ۔ میری گل ول دھیان کریا جے۔ او نوکرانی دین گئی۔ اگے 10، 12 بیلی بیٹھے، وچ اک مجنوں وی آ۔ اس آکھیا، تہاڈے چوں مجنوں کیہڑا ہے؟ لیلیٰ حلوہ گھلیا ہے۔ او اک آکھیا، میں ہاں۔ دوجے آکھیا، جھوٹ پیا بولدا ای، مجنوں میں ہاں۔ تریجے آکھیا، دوویں غلط نیں، میں ہاں۔ او سارا اک آکھے میں ہاں، دوجا آکھے میں ہاں۔ او نوکرانی بڑی حیران ہوئی، پچھاں جا کے اس لیلیٰ نوں آکھیا، بھئی لیلیٰ، گل تیرے والی وی کوئی نہیں۔ میں تے سنیا تیرا اکو مجنوں، ایتھے تے بندہ بندہ مجنوں ہے۔ تیرے والی گل ہی کوئی نہیں۔ لیلیٰ سیانی آہی، دانا بی بی، اس آکھیا، بھئی نہیں۔ اس لئی چھری، رکھی پلیٹ وچ تے رومال اتے مڑ اوویں دا دتا۔ اس آکھیا، ہن جا تے آ گل کریں۔ او لگی گئی، انہاں سمجھیا مڑ حلوہ آیا۔ او سارے اٹھے، اس آکھیا، بھئی ہن حلوہ نہیں، ہن چھری ہے۔ توجہ، ہن حلوہ نہیں، ہن چھری ہے۔ تے لیلیٰ کہیا کہ جیہڑا مجنوں ہے، اوہدے جسم دا اک ٹکڑا چاہیدا ہے۔ اک انج نسیا، اس آکھیا، میں مجنوں کوئی نہیں۔ اے حلوہ خورا، ہن نسیا، اس آکھیا، میں مجنوں۔ او انج نکل گیا۔ دوجے آکھیا، میرے توں وی اسٹامپ کرا لو، میں وی مجنوں۔ نہیں سمجھ آئی تہانوں گل دی؟ میں جتھے گل پیا کرنا، اوتھے پیا کرنا کہ لیلیٰ تے مجنوں دی تے آڑ ہوئی، گل تے میں اگاں پیا کرنا۔ اک آکھیا، میرے کول لکھا لو سٹامپ پیپر تے، میں مجنوں کوئی نہیں۔ اس آکھیا، چل نکل۔ دوجا، ہاں توں چھری ہتھ چ، ہاں بھائی۔ اس آکھیا، میں وی کوئی نہیں۔ اوہ نکلدے گئے۔ اس آکھیا، بالکل میرا تے تعلق ہی کوئی نہیں۔ ایویں کتے آ مولویا میرا ناں لکھا چھڑیا، میں مجنوں ہے۔ اوئے سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ دوجے آکھیا، توں؟ اس آکھیا، نہیں جی نہیں، میں اسٹامپ لکھاؤ، میں تے اونج داڑھی رکھی ہے، میں کتھوں مجنوں ہاں؟ مجنوں سارے نسدے گئے، کوئی او گئی، کوئی او گئی، تے جیہڑا ہا، او کھڑا رہیا۔ اس آکھیا، بھائی، میں تیار ہاں، کتھوں کتھوں کٹ کے دیواں؟ میں اپنے وجود دا حصہ کتھوں کتھوں کٹ کے دیواں؟ لیا چھری۔ اس آکھیا، ٹھہر جا، مڑ مینوں پچھ آؤن دے۔ او پچھاں گیا، اس آکھیا، بھئی اک رہ گیا جی، تے او آہندا کتھوں کتھوں دیواں؟ اس آکھیا، چھری رکھ چا، ایہی تینوں دسنا۔ حلوہ کھان والے مجنوں ڈھیر ہوندے نے، جان دین والا مجنوں کوئی کوئی ہوندا ہے۔ اوئے حلوہ کھان والیو، ساری زندگی جو نبی دے ناں تے حلوہ کھادا ہے، تے جے 2 دن جیل آ گئی ہے تے گوتے کیوں کھاندے ہو ظالمو؟ نبی دے ناں تے پکے رہو۔ میں جی کوئی نہیں، میں وی کوئی نہیں، میں وی مجنوں کوئی نہیں، میں وی مجنوں کوئی نہیں۔ چل بھئی، سیان تے ہوندی پئی ہے نا، پتہ تے لگدا پیا نا۔ عزیزانِ ذی وقار، یاد کر لو فقیر دی گل۔ جے کر یار دے نام دا اے ملے مہنا، جھولی پا لئیے، تھلے سٹیے نہ۔ جے کر یار دے نام دی ملے سولی، جھوٹا لے لئیے، پچھاں ہٹیے نہ۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ اے کی گل ہوئی؟ انج نہ کریا جے۔ ہن تائیں 14 صدیاں ہو گئیاں نے، بندے اجے مہنا دیندے نے کوفے والیاں نوں۔ ماسٹر غلام حیدر، کی حال ہے تیرا؟ بسم اللہ۔ 14 صدیاں ہو گئیاں نے بندیاں نوں، 14 صدیاں ہو گئیاں نے بندیاں نوں، کوفے والیاں نوں ایہہ مہنا دیندیاں کہ امام نوں اگے کھلار کے نس گیا ہے۔ ہن نبی پاک سرکار دے دین دی واری آئی ہے، جیہڑا مولوی ہن اسٹامپ پیپر دے گیا نا، جے مینوں پتہ لگ گیا نا بھئی فلانے مولوی اسٹامپ پیپر دتا ہے کہ میرا یا رسول اللہ نال تعلق نہیں، اس مولوی نوں ضرور لتراں دے موچھے پاواں گے۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی؟ یا رسول اللہ دے ناں تے حلوے کھانا ہے ظالما، تے جے یا رسول اللہ دے ناں تے تھوڑی جی تکلیف آوی تے بھجنا ہے۔ انج نہ کریں، ہن کھلوتا رہویں۔ ہن حضور دے ناں تے جو ڈھیندا پیا، او مہنا کڈا سوہنا ہے جیہڑا نبی دے ناں تے ڈھیتا ہے۔ تے تسی جیہڑے سیانے بندے ہو، پولیس والے نال گل گل کر لیندے ہو، سویرے لگے جاؤ نا تے پچھ لو بھئی پولیس والیاں توں، بھئی جتنے مولوی پھڑے ہیں، کسے کولوں ناجائز اسلحہ نکلیا ہے؟ کوئی پولیس والیاں توں پچھو۔ آ اک ساڈا مرید وی ایتھے پولیس والا ہے تے کدوں آ گیا، شکر ہے اگلیاں نے سنیاں، نہیں تے آکھنا اس بس ساڈے پیر اج سانوں وی رگڑدے پئے۔ او شکر ہے وقاصیا توں لیٹ آیا پترا، اسی اگے پولیس والے وی واہ واہ رگڑے۔ توجہ ہے حضرات۔ ویسے الحمدللہ مینوں اس گل تے ناز ہے، ساڈے جتنے مرید وی پولیس فورس وچ نے نا، او یا رسول اللہ آکھن والے نے اور نبی نال پیار کرن والے نے۔ ہن وی ایہہ صرف جلسے the time لینا ہے، ہور کوئی کم نہیں۔ مت آکھو سارے پولیس والے وی اکو جے نہیں ہوندے۔ آخر سارے مولویاں نوں پولیس پھڑدی رہی ہے، تے میں ایتھے ہی لگا پھریا، مینوں نہیں پولیس آئی پھڑن۔ مینوں تے کوئی نہیں آیا پھڑن، تے نہ ہی انہاں آکھیا، بلکہ میں فون کیتا ڈی ایس پی صاحب نوں کہ جناب ساڈی کوئی لوڑ ہووے، انہاں آکھیا جی ہوئی تے دساں گے۔ نہیں، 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 او بندے تے بادشاہ ہوئے نا میرے۔ بادشاہ بندے نے، انہاں گلاں جیویں دیاں دل کو مارے پیا۔ سانوں بالکل پولیس والیاں کوئی تنگ میں نہیں کیتا۔ لیکن جنہاں نے کیتا نے، اوہ وی تے میرے ہی بھرا نے نا۔ اس واسطے میں آکھاں گا کہ حکومت نے ایہہ درست اقدام نہیں اٹھایا۔ علماء کرام دی تحقیر کیتی ہے، انہاں دے گھراں وچ داخل ہوئے نے، اور خواتین انہاں دیاں جیہڑیاں نے، اوہ پردہ دار ہوندیاں نے، انہاں دے گھر جا کے بے حرمتی کرنی، ایہہ کسے حکومت نوں وی زیب نہیں دیندا۔ لڑائی مرداں دی ہوندی ہے کہ جو باہر لڑنی چاہیدی ہے۔ مولوی کو تاں اڈ تے نہ ہے نا گئے پرواز کر کے، ایتھے ہی لگے ودے آ، ڈھونڈ لئی دے آ۔ کسے نہ کسے ختم توں جھل ہی جانا۔ گھراں جان دی لوڑ کوئی نہیں، مولوی نوں ختم تے آکھی دا، جد ہور کجھ نہیں تے تھانے والے تھانے ختم چ رکھدے۔ اوہ مولوی صاحب ختم پڑھ جاوے تے نہ بالکل ٹر جانا۔ جی ہاں، تے اوتھے ہی اپنا پھد کے کڑوکی کر لیندے بھئی، تے بہہ جاؤ اجے ختم لما ہے۔ لے اینی گل ہے۔ مولوی پھدن کیہڑا اوکھا ہے؟ مولوی پھڑنا سب توں آسان کم۔ لگے جاؤ، فون چا کرو، تورنت آکھو، مولوی صاحب، جناب مہربانی کرے، دم کرن۔ مولوی اوویں بھجدیا ہونا، تے اگوں دم کر لیا۔ کوئی سمجھ آئی کہ کوئی نہ؟ اگوں دم کر لیا، گل تے اینی آہی۔ لیکن گھراں دے اندر جانا، ایہہ بالکل غلط قدم سی، جس دی اسی مذمت کرنے آں اور ایہہ ناقابل قبول ہے۔ خیر دوستو، میں مولویاں دے آہنا کہ میرے علماء بھائی اور دوستو، ہن پکے رہیا جے، ہن نسنا نہیں۔ ہاں، میں ایہہ ہن وی آہدا، پھر وی آکھاں گا، رسول اللہ دے نام تے کسے دی املاک نوں نقصان نہ پہنچاؤ۔ اگر کسے ایسا کیتا ہے تو حضور دے نام تے کسے نوں تکلیف نہ دیو۔ حضور دے نام تے دہشت گردی نوں فروغ نہیں دینا۔ اسی اہل سنت ہاں اور ساڈی اک ہسٹری ہے۔ اسی پرامن جدوجہد کیتی ہے، ساڈے کوئی ایلیگیشن ایسا نہیں لگنا چاہیدا کہ پرتشدد لوگ نے۔ اسی اہل سنت ہاں اور ساڈا اک راستہ ہے، ساڈا اک وے، اسی اوہدے اتے چلنا ہے، اوہدے توں ہٹنا نہیں۔ نہ اسی فوج دے مخالف ہاں تے نہ عدلیہ وچ انہاں بندیاں دے مخالف ہاں جیہڑے انصاف کردے۔ بے انصاف بندہ دنیا دے جس موڑ تے وی ہووے، اسی اوہدے مخالف ہاں۔ انصاف کرن والا جتھے وی ہووے، اسی اوہدے نال ہاں۔ اور ساڈی پاک فوج جیہڑی ساڈا اثاثہ ہے، جندے اندر ساڈے بیٹے، ساڈے بھائی، ساڈے مرید کثیر تعداد وچ نے، اسی اپنی فوج نال دشمن دے نال لڑن واسطے ہر وقت تیار ہاں۔ وضاحت ہو گئی ہے؟ تے میں آکھاں، پکے رہیا جے۔ ہن کجھ بندیاں ایہہ سوچنا ہے کہ یار، ایہہ مڑ داڑھی والیاں نوں پھڑدے نے تے ایہہ داڑھی نہیں سہی۔ داڑھیاں جیہڑیاں نے بڑا پرابلم کریئیٹ کردیاں نے، داڑھی والا پھڑ لیندے آ، داڑھیاں چھڈیے۔ ہن حکومت ایہہ آہندی ہے کہ داڑھیاں انج کر دیو داڑھی والیاں نوں کہ لوگ داڑھی توں دور ہو جان۔ تے میں آکھاں گا کہ اسی اوہدا جواب ایہہ دینا ہے کہ اسی اپنے چہرے تے رسول اللہ دی سنت، جے اگے نہیں وی تے ہن سجا دینی۔ جواب دین دے ونڈ ہوندے نے کہ جے بندے چاہندے نے کہ ایہہ داڑھی توں دور ہون تے تسی داڑھیاں رکھ دیو۔ گل دا مزہ تے ایہہ نا، سواد ایہدا نا ہے، بندے آکھن داڑھیاں ہٹاؤ، تسی داڑھیاں ودھاؤ۔ عمران آکھے میں لبرل ہاں، تسی آکھو اسی لبرل نہیں، اسی مدینے والے دے غلام ہاں۔ سرکار دے نام تے تکلیف ہووے تے اس توں وڈا اعزاز کیہڑا ای ہور؟ عزیزانِ ذی وقار، میرے مرشد سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ بولے، یا فرماندے نے، جے کوئی سٹے گدڑ کوڑا، تے وانگ اروڑی سہیے۔ او جے کوئی کڈھے گالاں مہنے، تے اس نوں جی جی کہیے۔ او گلہ علماء یاری، اک یار دے باہروں سہی اے۔ ہو قادر دے ہتھ ڈور اساڈی، تے جویں رکھے اونجے رہی اے۔ ہو۔ جویں سوہنے رب دی مرضی ہے تے جویں مدینے شریف والیاں نوں منظور ہے، اساں اوویں ہی کرنا ہے۔ لیکن اسی حضور دا نام لینا بالکل نہیں چھڈنا۔ اگر بندیاں دا ایہہ دل ہووے نا، بھئی اسی کسے ونڈ نال وی اسم مصطفیٰ انہاں توں چھڑا لینا ہے، یا رسول اللہ دا نعرہ چھڑوا لینا ہے، یا رسول اللہ دا نعرہ بالکل اسی نہیں چھوڑنا۔ جی جی، اے بھائیو اور دوستو، سنگیو اور ساتھیو، نبی دے نام تے جنہاں جنہاں بندیاں نوں جیل ہوئی ہے نا، میں بڑی ذمہ داری نال دس رہیا، انشاءاللہ قیامت والے دن سرکار انہاں نوں جنت عطا فرمانی۔ بھائی، ایتھے وی جیلاں وچ اسی جائیے تے اگاں وی اسی، انج نہیں ہونا۔ جنہاں ایتھے پھڑیا جانا ہے، انشاءاللہ انہاں اگاں بیڑا انہاں دا پار ہو جانا ہے۔ پکیاں گلاں پیا دسنا۔ سنو، حضرت یوسف علیہ السلام، گل سمجھان دی ونڈ پیا دسنا۔ حضرت یوسف ست کوٹھڑیاں دے اندر حضرت یوسف نوں مائی زلیخا لے گئیاں۔ ست کوٹھڑیاں۔ تو کیشیئر بنیا اج؟ توجہ کرو، دھیان کرو اے۔ حضرت یوسف علیہ السلام نوں مائی زلیخا ست کوٹھڑیاں چ لے گئی، ستاں کوٹھڑیاں چ۔ دروازے بند کر کے تالے مار دتے۔ غلقت الابواب، دروازے بند کر دتے۔ قالت ہیت لک، اور حضرت زلیخا نے حضرت یوسف نوں اپنی طرف بلایا، مائل کرنا چاہا۔ توجہ فرماؤ، جنے نوجوان بیٹھے ہو میرے بچے، گل سنو۔ لیکن اللہ نے حضرت یوسف علیہ السلام نوں بچانا چاہا۔ حضرت یوسف دے دل وچ خیال آیا کہ میں انہاں دروازیاں چوں نکلاں گا کیویں؟ میرے اللہ فرماندا ہے قرآن وچ، میرے رب دا فرمان ہے، جیہڑا میرے توں ڈرے میں راہ کھول چھڈنا۔ اللہ فرمایا، یوسف، ٹرنا تیرا کم ہے، دروازے میں کھول دیاں گا۔ بھائی میرے، گناہ ول جانا کمال نہیں، گناہ چھڈ کے نس جانا کمال ای۔ جوانی ہوندی ہے جیہڑا گناہ کولوں نس جائے، او نہیں جیہڑا گناہ ول بھجدا پھرے دن رات۔ توجہ ہے؟ عزیزانِ ذی وقار، میرا اللہ فرماندے نے، ومن یتق اللہ یجعل لہ مخرجا۔ جیہڑا ڈرے، اوہدے راستے میں کھول چھڈنا۔ اللہ فرمایا، یوسف پیارے، دوڑنا تیرا کم ہے، راہ میں کھول دیاں گا۔ ہن حضرت یوسف دوڑ پئے، مائی زلیخا پچھے دوڑ پئیاں، اگے دروازہ آ گیا۔ حضرت یوسف دروازے دے قریب گئے۔ اللہ تعالیٰ نے اپنے فیصلے دے مطابق اپنی قدرت کاملہ دا اظہار فرمایا، دروازہ کھل گیا۔ حضرت یوسف پہلے دروازے توں دوجے تے پہنچے، مائی زلیخا پچھے پچھے وے۔ آپ دوجے توں تیجے تے پہنچے، مائی صاحبہ پچھے پچھے نے۔ آپ تیجے توں چوتھے تے، چوتھے توں پنجویں تے، پنجویں توں چھیویں تے۔ جدوں چھیویں تے ستویں دے درمیان پہنچے، حضرت زلیخا نے آپ دی قمیض پھڑ لئی۔ اللہ فرمایا، فرشتیا، قمیض کڈھ دے، میں نبی نال وعدہ کیتا ہویا ہے۔ جتنی قمیض سی، اونی قمیض فرشتے کٹ دتی، او مائی زلیخا دے ہتھ چ رہ گئی تے حضرت یوسف ستویں دروازے توں باہر۔ بھائی، جدوں بندہ رب تے آسرا کرے، جدوں رب کرم کرے، اودوں بھائیا کم سارے سدھے ہو جاندے نیں۔ گل ساری اوہدے کرم دی اے۔ دنیا سارا ٹل پئی لاوے، جدوں رب سوہنا مدد کرن تے ہووے، اودوں کوئی گھاٹا بندے نہیں آؤندا۔ ایہہ اصل چیز اے جنہوں بندے سمجھ نہیں سکدے۔ بندیاں تے توقع نہ رکھ، اپنے خالق تے توقع کر۔ جس ڈیوے نوں میرا رب بالے، اوہنوں کوئی بجھا سکدا اے بھلا؟ ماں پتر جمیا ای کوئی نہیں جیہڑا اوہنوں بجھائے جنہوں رب بالو ہووے۔ تے جنہوں میرا رب بجھا چھڈے، اوہنوں کوئی بال سکدا؟ میرا اللہ قرآن فرماندے نیں، وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ بولے، تے آپ فرماندے نیں، تیری اوٹ پناہ خدایا تے ہور نہیں کجھ سجھدا، جس دیوے نوں آپ توں بالیں تے او دیوا نہیں بجھدا۔ جدوں رب بالے، کوئی بجھا سکدا اے بھلا؟ جنہوں رب بالے، اوہنوں کوئی بجھا نہیں سکدا میرے دوستا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ عزیزانِ محترم، جدوں حضرت یوسف باہر نکلے، اگے مائی زلیخا وی پچھوں اوویں آ گئی۔ تے اجے حضرت یوسف نہیں بولے جے مائی زلیخا بول کے فرماندیاں نیں کہ ایہہ جیہڑا توں اپنے گھر رکھیا اے نا بردہ، ایہہ تیرے گھر والیاں دے طرف برائی دا ارادہ رکھدا سی۔ یعنی کہ میری عزت دی طرف ایہنے حملہ کیتا اے۔ تے جیہڑے حملہ کرن والے ہوندے نیں، او پچھے ہوندے نیں کہ اگے ہوندے نیں؟ حضرت یوسف اگے سن، مائی ہوری پچھے سن۔ اس آکھیا، بھئی یوسف، تیرا کی خیال اے؟ آپ نے فرمایا، میں ایہہ کم نہیں کیتا، میں ایہدے توں پاک ہاں، میں طیب ہاں، میں طاہر ہاں۔ اس آکھیا، جی کوئی تہاڈے کول گواہ ہے؟ ایتھے گواہ بندا نا حضرت یوسف کولوں منگنا۔ لیکن عزیزِ مصر آکھیا، جی تہاڈے کول کوئی گواہ ہے؟ اجے حضرت یوسف نہیں بولے۔ اللہ فرمایا، سوہنیا چپ نہ کریں، آکھ گواہ ہے۔ سوہنیا گواہ ہے؟ آپ نے فرمایا، گواہ ہے۔ کون؟ اللہ فرمایا، سوہنیا جیہڑا پنگھوڑے چ بچہ اے، تیرا گواہ اے۔ شاہ جی، شام چ ٹائم کنا رہندا؟ لو جی، اجے 15 منٹ رہندے۔ توجہ ہے جی؟ آپ نے فرمایا، گواہ ہے۔ کون؟ اللہ، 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 اللہ۔ عزیزانِ محترم، کون گواہ ہے؟ آپ نے فرمایا، جیہڑا پنگھوڑے چ بچہ اے، میری گواہی دیوے گا۔ مائی زلیخا بڑیاں خوش ہوئیاں، بچے کیویں بولنے پھر؟ ایہہ تاں کم ای ساڈا سدھا ہو گیا۔ لیکن انہاں نوں ایہہ نہ پتا بلان والے کون نیں۔ گل تے ہے نا جی، بلان والے او نیں تے پتھراں نوں بلا سکدے نیں، تے یوسف علیہ السلام تے پھر بچے نوں بلا رہے نیں جیہدے منہ وچ زبان ہے۔ عزیزانِ ذی وقار، حضرت یوسف آپ پنگھوڑے دے اُتے کھلو کے فرماندے نیں، بچیا بول، گواہی دے، ساڈے چوں سچا کون ہے؟ جدوں اللہ دے نبی نے فرمایا نا، تے بچے پنگھوڑے چوں پتہ ہے کی گواہی دتی؟ اوہدی گواہی سورہ یوسف دے اندر موجود ہے۔ اس آکھیا کہ اگر قمیض پھٹی اے اگوں، تے پھر حضرت مائی زلیخا سچی ہے، تے جے قمیض پچھوں پھٹی ہے تے زلیخا غلط نیں تے حضرت یوسف سچے نیں۔ تے جدوں قمیض ویکھی، قمیض کتھوں پھٹی سی؟ لو گل ہن مک گئی ہے، لیکن ایہدے اُتے جیہڑی میں گل کرنی ہے، اوہ ہن آئی ہے۔ حضرت یوسف مصر دے بادشاہ بن گئے، مصر دے بادشاہ بن گئے۔ بادشاہ مصر سن، کنک مک گئی تے آپ نے اک پیمانہ بنایا، ٹوپا، کہ جیہڑا وی بندہ آوے، اوہنوں کوٹا سسٹم دے مطابق گندم دتی جائے، اناج۔ اوہ آپ اناج دیندے گئے۔ اک دن اناج ونڈن والے ونڈن پئے، اناج ونڈدیاں دل وچ ایہہ بھئی توجہ ہے تہاڈی؟ اے نجف علی، نہیں تے اراں کر کے کھلار چھڈ تے بہہ جا آرام نال بچیا، کیہڑے وقت نوں پیا ایں؟ توجہ ہے بھائی؟ لو جی، اوہ اناج پیا ونڈیوے تے اک بندہ آیا، جوان لڑکا۔ اس آکھیا، بھائی، کنا کنا پئے دیندے او؟ انہاں آکھیا، جی، اک اک ٹوپا۔ اس آکھیا، میں دو لینے۔ انہاں آکھیا، توں کون ایں؟ اس آکھیا، میں وی بندہ ہی ہاں، حضرت یوسف دا امتی ہاں، پر میں لینے دو نیں۔ انہاں آکھیا، سائیاں فرمایا، اک اک تے تینوں وی دینا اکو ہی اے۔ اس آکھیا، میں دو لینے نیں تے یا مینوں یوسف علیہ السلام دے کول لے چلو، اوہ آکھن دے پئے نیں دو دے۔ انہاں آکھیا، بھئی، ایڈا ہی تیری کوئی واسطہ تعلق ہے، آ تینوں لے چلنے آں۔ انہاں بندیاں اٹھایا، لے کے تے حضرت یوسف دی خدمت وچ گئے، جی، آہ بندہ قانون توڑدا اے، آہندا اے میں ڈبل لینا اے۔ آپ فرماندے، بھئی ساریاں نوں منگیا، توں ڈبل کیوں منگنا اے؟ ساریاں نوں اک اک مل رہیا اے تے اک اک ہی لے رہے نیں، اک اک ہی منگ رہے نیں، توں ڈبل کیوں منگنا اے؟ اس آکھیا، جی میں اپنا تعارف کرانا۔ حضور، میں ہن اپنا تعارف کرایا تے تساں دو دینے نیں۔ آپ فرمایا، تیرا کی تعارف اے؟ عرض کردا اے، سوہنیا، ذرا یاد فرماؤ، میں اوہ بچہ واں جس پنگھوڑے وچ تہاڈی گواہی دتی آہی۔ سوہنیا، جے بچپن دا اوہ بیلی یاد ای تے مینوں ڈبل چاہیدا اے۔ حضرت یوسف نے سینے نال لا لیا، فرمایا، اینوں لے جاؤ، جو منگدا جے دے دیو، ایہہ اوکھے ویلے نال کھلوتا رہیا اے۔ ایتھے میں گل لیاؤنی اے جتھے ہن آئی اے۔ جیہڑا اوکھے ویلے کھلوتا رہیا، جس اوکھے ویلے ساتھ دتا اے، فرمایا قانون توڑ کے وی دیو۔ قانون کی اے؟ اک اک۔ لیکن ایہہ اوکھے ویلے دا ساتھی اے۔ چھڈ دیو قانون، ایہہ دو دیو۔ نبی اپنے اختیار استعمال کیتے نیں، میری گل کن کھول کے سن لے۔ بھائیا، جدوں قیامت دا دن ہونا اے، جیہڑے نبی دے ناں تے تکلیف اٹھان گے، دوجیاں دے حساب ہون گے۔ میرے نبی فرمانا اے، قانون اک پاسے کرو، جیہڑے اس ویلے نال لیندے رہے نیں، انہاں نوں سب توں پہلے جنت جانا چاہیدا اے۔ ہائے ہائے ہائے، توجہ ہے حضرات۔ جنہاں اوکھے ویلے ناں لیا اے، میرے یار دا رب فرمانا اے، اج انہاں نوں جان دیو۔ الحمدللہ رب العالمین۔ تاں ہی تے آہنے آں لنگھ جاواں گے پار، تسلی اے مرشد دی نظر سولی اے۔ اے بندے عمران واسطے وی تے جیل ٹر جاندے، بندے بھٹو واسطے جیل گئے، بندے نواز شریف واسطے جیل گئے، بندیاں نواز شریف دے ناں تے مار کھادی، بندیاں بے نظیر دے نام تے مار کھادی، بندیاں زرداری دے ناں تے مار کھادی۔ اوئے مولویو، تہاڈے مقدر کڈے چنگے نیں، تساں نبی دے ناں تے مار کھادی اے۔ عزیزانِ ذی وقار، تاں ہی تے پئے آہنے آں نا، اللہ اکبر۔ عزیزانِ ذی وقار، لنگھ جاواں گے پار، تسلی اے سوہنے دی نظر سولی اے، اساں اوس دی چوکھٹ ملی اے، جیہڑا توڑ نبھاون والا اے۔ اسی لجپالاں نال لائیاں نیں کہ میں مثال دیندا رہنا، سارے سیانے بندے بیٹھے ہو، جیہڑا کسے پارٹی دا کارکن ہووے، اوہ پارٹی برسرِ اقتدار ہووے، اوہدی حکومت ہووے، بندے نوں پولیس پھڑ لے یا کوئی ہن ہور مسئلہ بن جائے، اوہدے کول طاقت ہووے تے چھڑاندا اے کہ نہیں؟ حکومت ہووے تے چھڑاندا اے نا، چھڑاندا اے نا؟ ایہی گل اے۔ لیکن جتنے چھڑان والے نیں، اوہ زمین دے اُتے چھڑا سکدے نیں جے چھڑانا چاہن تے۔ جدوں زمین دے اندر جانا ای، اوتھے کون چھڑائے گا؟ اوتھے چھڑائے گا تے فقط آمنہ دا لال چھڑائے گا۔ عزیزانِ ذی وقار، میرے دوست، میرے عزیز، تیرے ایم پی اے، ایم این اے، تیرے وزیر تے مشیر، تیرے ناظم، ضلع ناظم، تحصیل ناظم، جتنے وی تیرے لوگ نے، او سارے تینوں چھڑان آن گے، لیکن جدوں قبر اچ ٹر جائیں گا، آؤندے مڑ وی ہونجے۔ بھاویں وضو توں بغیر جنازہ پڑھن تے بھاویں سنے بوٹاں پڑھن، آؤندے ہن۔ ایویں گل اے؟ خالد ثنا، میری گل سنائے۔ آ گئے نے جی، بڑے بڑے وڈے بندے آئے نے، ماشاءاللہ، بڑا انہاں the worker بندہ مر گیا اے۔ ہن مزہ تاں اے بھئی آئے جو نے، انہاں نہ آکھو بھئی اے ساری عمر تہاڈا ناں لیندا لیندا مر گیا شودا، تے آ قبر وچ اک فون کیتی جاوے فرشتیاں نوں بھئی ایندے تے ہتھ ہولا کرن۔ ہسے ہو؟ تہانوں پتہ ہے نا بھئی انج ہونا کوئی نہیں۔ او ناظم صاحب، جناب چوہدری صاحب، او بزرگو، ایم پی اے صاحب، ایم این اے صاحب، وزیر صاحب، آ فون کریا ہے، ساری عمر تہاڈا جھنڈا چا کے لوکاں نال لڑدا پھریا ہے، تے اینوں انہاں نے کہیا ہتھ ہولا کرن ایندے اتے۔ کرنا نہیں؟ انہاں آکھنا، جان دیو بھائی جی، پتہ نہیں ساڈے نال آپ کی ہونا ہے۔ سمجھ آئی ہے کہ ساڈے نال پتہ نہیں آپ کی ہونا ہے۔ اچھا، توجہ، اجے بڑا ٹائم ہے۔ انہاں آکھنا ہے، بھئی جناب، اسی کی فون کریے، ساڈے نال پتہ نہیں آپ کیویں ہونا ہے۔ اچھا، تہانوں اپنا کوئی نہیں پتہ؟ نہیں۔ فیر ساڈے والی بھی گل تے کوئی نہیں، اسی انہاں پچھے ٹر رہے ہاں جنہاں نوں اپنا ہی کوئی نہیں پتہ۔ تے جیہڑا نبی دا ناں لین والا ہویا، اوہنوں فکر کرن دی لوڑ نہیں، قبر دے اندر جائے گا۔ ادھروں عاشق جائے گا، اودھروں مدینے والی سرکار آ جان گے۔ تاں ہی تے سنی ہر روز وعدہ پورا یاد کر کے جاندے نے، نہ رشتے ضروری نے، نہ پیار ضروری نے، وچ قبر تے بخشش لئی سرکار ضروری۔ سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ تے مڑ ایتھے بھی تفریق کوئی نہیں، ایہہ بھی تفریق کوئی نہیں۔ با حضور غریب مر گیا تے حضور قبر وچ لیٹ آنا ہے، انج کوئی نہیں ہونا۔ با غریب فوت ہو گیا تے حضور قبر وچ لیٹ آنا ہے، چوہدری فوت ہویا تے ٹھوٹھو آ جانا ہے۔ ایہہ کوئی نہیں ہونا۔ جیہڑا بھی مریا سائیاں قبر وچ آنا ہے، امتی جو ہے۔ ایہہ کوئی نہیں، بلکہ غریباں نال حضور دا پیار زیادہ ہے امیراں نال۔ تساں ویکھیا نہیں جدوں مدینے حضور آئے نے تے کتنے لوگ انتظار وچ سن کہ حضور ساڈے ول آؤن، حضور ساڈے ول آؤن۔ لیکن ایوب انصاری، مدینے دا سچا عاشق رسول، انتظار پیا کردا اے، سوہنیا، کدوں ساڈی کلی اچ تشریف لیاؤ گے؟ وڈیاں وڈیاں بنگلیاں والے آہندے نے ساڈے ول آؤ، لیکن ماڑی کلی مدینے سی ایوب دی، جتھے آ کے رکی ڈاچی محبوب دی، ماڑیاں دا پروہنا ہے ساڈا نبی، اچیاں شاناں والے ویکھدے رہ گئے۔ بڑیاں بڑیاں اچیاں شاناں والے آکھیا، سائیں غریباں دے۔ میرے نبی غریباں دے بھی نبی نے، میرے نبی امیراں دے بھی نبی نے۔ الحمدللہ، حضور ایہہ تفریق نہیں کردے با امیراں دا میں نبی ہاں تے غریباں دا نہیں۔ حضور امیراں نال بھی پیار کردے نے، حضور غریباں نال بھی یکساں پیار کردے نے۔ تے جے پوری تحقیق کر کے لیاویے تے حضور غریباں نال امیراں توں بھی زیادہ پیار کردے نے۔ پوری ونڈ اے۔ میرے دوست، میرے عزیز، جس نبی دے پیار دا ایہہ عالم ہے کہ شب میلاد صبح بہاراں میرے نبی دنیا تے تشریف فرما ہوئے، میرے آقا نے سب توں پہلے اپنی امت نوں یاد فرمایا۔ اگر امتی حضور دا سچا عاشق ہے تے امتی واسطے لازم ہے تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں وی یاد رکھے بصورت میلاد، بصورت درود، بصورت نماز۔ اپنے نبی نوں یاد رکھ۔ آقا سرکار دی اکھاں دی ٹھنڈک ہے نماز۔ نماز پڑھیا کر۔ میرے نبی نے آؤندیاں سر سجدے وچ رکھیا ہے تے امتی ایں تے حضور دی اس ادا نال پیار کر۔ اپنے چہرے نوں حضور دی سنت نال سجا، اپنیاں لباں تے درود رکھ۔ توجہ ہے کہ نہ؟ جیہڑے بندے عاشق دے ہونٹھ نے نا، ایہہ سوہنے تاں لگدے نے جے انہاں اتے حضور تے درود ہووے۔ پیشانی تاں چمکدی اے، قیامت والے دن اتھوں نور تاں نکلنا اے جے سجدے تے ڈگدی رہی تے۔ نبی نال سچا عشق کرنا ای تے اپنے چہرے تے حضور دی سنت سجا میری جان۔ اپنے پیشانی نوں جھکا اللہ دی بارگاہ چ، اپنیاں لباں تے مصطفیٰ کریم سرکار دی بارگاہ درود دے نذرانے رکھیا کر۔ میرے نبی سوہنے دنیا تے آئے، آخری گل کر رہیا، پھر میں دعا کرنی ہے اور پھر اسی نماز پڑھنی ہے۔ تے جیہڑے بیلی ہن آئے بیٹھے مسیتے، اذان ہونی ہے، انہاں مسیتوں باہر ہو جانا۔ باہر بندہ ہونا چاہیے ڈنڈے والا، لیکن اللہ دا حکم نہیں۔ نہیں تے ڈنڈا اتھے باہر لے کے بندہ کھڑا ہووے، جیہڑے آکھن اسی نماز توں پہلاں جانا ہے، انہاں نال کجھ کرنا چاہیے۔ لیکن ایہہ بھئی اسلام آہندا ہے تسی اذان پڑھو، جے رب منظور کیتا او آ جاسی۔ گل تے نہیں۔ میرے نبی دنیا تے آئے شب میلاد، میرے آقا سرکار آؤندیاں اپنی امت نوں یاد کیتا ہے، تاں ہی تے میرے اعلیٰ حضرت فرماندے نے، امتی، امتی، لب پہ جاری رہا، امتی تیرے قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے۔ پہلے سجدہ پہ روز ازل سے درود، یادگاری امت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ۔ شمع بزم ہدایت پہ۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ۔